سبحان اللہ۔ آقا حسین کی تعلیمات ہیں 10 محرم ہے، جمعہ کا دن 61 ہجری ہے، حضرت حسین کا خطاب ہے جو آج المدینہ مسجد میں آپ بیٹوں اور بھائیوں کو پیش کر رہا ہوں۔ دشمن 22,000 دا لشکرے تلوارہ ننگیاں کر کے کھڑوتے نے، شمر پلیٹ گیا بندہ بار بار سنے پیا بھیج دوے، ابن زیاد جیسا لانتی باز بار لڑن واسطے جناب رابع دا اظہار پیا کر دوے، عمر بن سعد بار بار پیغام لڑائیاں بھی بھیج رہے آوے، مگر اس ویلے بھی حسین فرماندہ ہے لڑ بھی لوانگے جنگ بھی کر لوانگے اللہ دے دین واسطے جانا تے مال بھی دے لوانگے، مگر پہلے حسین دس رہے ہیں او کائنات دے لوگو حسین اللہ دی عظمت بیان کر کے تھانوں دس رہے ہیں، وہابیو تسی بھی جمع ہو جاؤ، بریلویو تسی بھی جمع ہو جاؤ، حیاتیو تسی بھی آ جاؤ، اماماتیو تسی بھی آ جاؤ، شیعو تسی بھی آ جاؤ، امیروں غریبوں وزیروں مشیروں سارے جمع ہو کے گل جان لو حسین نو منن والا ویلا اوکھا ہوئے یا سوکھا وہ کوئی گل پکی جمع کے رکھ دے، اوکھا بھی آئے تا رب دی طرفوں تے آسانیاں دین والا بھی آپ اللہ۔ حسین پاک نے دسیا اے اللہ علم بھی دے دے تے اللہ عمل دی توفیق بھی عطا فرما دے۔ کچھ فائدہ نہیں مولوی دے علم دا، کچھ فائدہ نہیں مرید بنان دا، کچھ فائدہ نہیں مسیتاں بنان دا، کچھ فائدہ نہیں سبیلہ لان دا، کچھ فائدہ نہیں چاول پکان دا، کچھ فائدہ نہیں پانی پلان دا، جے حسین والا کردار آیا نہیں۔ پر اے بھی نہیں سوچنا بس سبیل لگانا جائز نہیں، میرے آقا حسین دا لنگر پکانا بھی جائز، حضرت امام حسین دی بارگاہ وچ نیاز پیش کرنا تے نیاز کھانا بھی جائز، لنگر شریف بنا کے تے تقسیم فرمانا بھی جائز، مگر اللہ دی قسم اس نالوں زیادہ جائز ہے با 5 ویلے دی نماز ویلے بندہ سجدے چ پیا ہوئے۔ امام علی مقام نے ناز والی گل دسی تے فرمایا ناز اے بے مینو اللہ نے قرآن عطا فرما پہلے کہہ لو، فرمایا امام نے مینو ناز اس گل تے میرے رب نے مینو اپنی ثنا واسطے اپنی تعریف واسطے پسند فرمایا وے، پھر فرمایا اللہ دا شکر اے بے مینو رب نے قرآن عطا فرمایا وے، پھر شکر اے بے مینو قرآن دا ترجمہ تے تفسیر عطا فرمایا وے، پھر فرمایا اے اعلیٰ گل اے بے میرے رب نے مینو قرآن تے دین دا عالم بنایا وے، پھر میرے آقا حسین نے فرمایا پیر میرے ویر عاشق صاحب حسین دیاں گلاں پیا دسنا وا، حسین خالی منہ تے چنڈا مارن دا نا نہیں ہے، حسین جناب والا بال نوچن دا نا نہیں ہے، حسین لے تیری دید میرے تیرے اے کرن دا نا حسین نہیں ہے، چھریاں تے خنجر مارن دا نا حسین نہیں ہے، آگو تو گزر جان دا نا خدا دی قسم حسین نہیں ہے، کالے چٹے پیلے نیلے کپڑے پا کے خاص دنوں دے اندر حالت بلا بنا لین دا میرے آقا حسین دی حسینیت نہیں ہے، حسینیت اے جڑی میں پیا دسنا وا سنیاں دی کتاب وچ بھی اے ہوئی ہے، منتہی الاعمال کتاب شیعہ دا بڑا بڑا مجتہد چاچا جی اللہ تصاب اس کا نام قسمت نال عباس ہے، کتاب کا نام منتہی الاعمال پہلی جلد 404 صفحہ امام زین العابدین راوی مولا حسین دا پتر پیا دسدا وے میرے ابے دا محرم نو خطاب فرمایا سارے نالوں پہلے دسے اللہ دی ثنا، پیچھے دسے اللہ دی وحدانیت، بعد اندر فرمایا اللہ انعام میں اللہ قرآن دا حافظ بنائے، بڑا انعام میں قرآن دا ترجمہ بھی آ جائے، حاجی حنیف صاحب اس نالوں بھی بڑا انعام ہے بندہ قرآن دی حدیث دا عالم بھی بن جائے، حسین نے دسے بڑا انعام میں بندے نو قرآن حدیث دے علم تے عمل دی توفیق بھی مل جائے۔ صاحب قربان جائیے 5 گلاں ہو گئیاں، 6ویں گل جڑی میرے آقا حسین نے فرمائی ہائے ہائے میرے آقا حسین فرمانے لوگو اللہ دا شکر ہے میرے رب نے میرے ابے واسطے علی مولا نو پسند فرمایا وے۔ 7ویں گل امام حسین نے فرمائی لوگو میرے واسطے شان تے اعزاز دی گل ہے میری ماں ہون واسطے رب نے سیدہ کائنات نو اعزاز خود عطا فرمایا
فرمایا وے فرمایا 8واں اعزاز وے میرے رب نے میرے واسطے بڑے بھائی ہونے واسطے امام حسن مصطفیٰ نو پسند فرمایا قوم آخدی ہے جی مقصودی صاحب شان صحابہ بیان کردا ہے تے لگدا ہے تے بندی ہے پترا نہیں الحمدللہ میں اپنے نال دا بریلوی کسی نو سمجھدا نہیں اپنے نال دا پکا امام محمد رضا دا غلام کسی نو سمجھدا نہیں مگر امام محمد رضا نے دسیا داتا علی حجویری نے دسیا جناب سلطان بہو نے دسیا بابے فرید نے دسیا صحابہ نے دسیا تابعین نے دسیا عمر فاروق نے دسیا عثمان غنی نے دسیا ابو بکر صدیق نے دسیا خود مصطفیٰ نے دسیا جتنے گا اوہی جیڑا مصطفیٰ دے خدا نال بھی پیار کرے خاندان مصطفیٰ نال بھی پیار کرے لبیک لبیک اچھا بولو لبیک